تاڑیاں مارو، پتھر ہی ہو گئے تسیں، واہ بھئی واہ۔ سردی ہے نا جتنی، پتھر ہی ہونا انہوں نے۔ سردی کافی ہے۔ کیسی ہیں آپ؟ میں، کیا ہے؟ اوئے، اوئے! میں پاگل ہو گیا توں؟ کی ہے جی؟ کیا مسئلہ ہے؟ او، ادھیڑدیاں نہیں۔ او نا، نا۔ چھیڑ کیوں رہے ہو مجھے، ہاں؟ میں تیرے پچھے مشین پھیر دینی موٹی۔ یہ کون ہے؟ تیری موٹی مشین سالیا۔ کی بھین پیش کرن ڈیا وا؟ سوری، سوری، دھاگا لوانا۔ سیکرٹ، یہ کون ہے؟ او تینوں کی دسیے، ساڈی بھین نہیں ہے نا پتی ہے۔ او سالیا نے تینوں پچھیا وا؟ او نہ پچھے تے دسیے نا۔ اپنے علاقے دی مشہور شے دسی دی ہے۔ او نہیں دسنا، نہیں دسنی۔ نہیں پھسی۔ اسیں جاندے نہیں نائی کون ہوندا اے۔ آہو۔ سانوں نہیں پتا۔ او بس۔ اسیں کدی وزیر آباد گئے ہی نہیں۔ آہو، اوتھے کی آ؟ قینچی استرے نہیں بندے؟ کھوتی دے بچے آ، قینچی استرے کیہڑے بندے آ؟ کتنا غیرت مند ہے یہ۔ یس! ہاں، تم بہت غیرت مند لگے مجھے، انسان لگے۔ بابا بہادر۔ بہادر انسان لگے، سچ بول رہے ہو۔ اور یہی تو میں کہتا ہوں، وہ مانتے نہیں۔ بابا جی آ گئے نا۔ پہلی بار دیکھا کسی کو سچ بولتے ہوئے، بہن کے بارے میں، کسی کی بہن کے بارے میں۔ نہیں جی، جیہدی عزت ہے، اوہدی عزت ہے۔ ہاں۔ باقی تسی پیارے ہو، سوہنے گلو من۔ ٹچ نہیں کرو۔ کوئی گل نہیں، کچھ نہیں ہوندا، فی سبیل اللہ۔ ایہہ مسلمان کسے جذبے دے تحت بیٹھے نیں۔ ایہہ جنہاں نے لت تے لت رکھی نا، جذبہ گھٹیا۔ ہاں جی باس۔ ایہہ سارے اک جذبے دے تحت بیٹھے نیں۔ ایہہ فیصل آباد دی غیور قوم اے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ہاں جی۔ ایہہ لو you قوم اے۔ صحیح کہہ رہے ہیں۔ ایہہ محبت۔ بھائی چادر چوں ہتھ باہر کڈھو مرشد۔ تینوں اللہ دا آ ببر شیر شہزادہ لگا۔ شاباش، شاباش۔ لگ گیا پتا کہ واقعی توں خاندانی ایں ببر شیرا۔ ایہہ چادر والا ٹھرکی۔ اتوں اتوں ڈرامہ ویکھدے نیں، تھلوں نیٹ ورک بزی کیتا ہوندا۔ محبتاں کردے نیں۔ نیٹ ورک بھی بزی ہو جاتا ہے؟ جی جی، نیٹ ورک، ساری گل اے، تہانوں تاں پتا لگ جاندا۔ تہاڈے کول تاں دو سماں والی۔ اچھا، کہن دا مطلب ایہہ آ میڈم جی۔ جی، جی۔ بڑی خوشی ہوئی تسی تشریف لے آئے ایتھے۔ ہاں، بس کیا؟ اوئے، او باہر کون اے؟ کی ہویا؟ کیا یہ پینڈو کون ہے؟ میں پینڈو ہاں تے تینوں ظفر سپاری ملن آوندا؟ یا میاں منشا تینوں کہندا پلیز مینوں تیہاں دا لوڈ کرا دے؟ کیا ہوا؟ کیا ہے؟ دور رہ۔ اس طرح تو نہیں گھر بستے۔ وہ کیسے بستے ہیں؟ ہر وقت ڈیگریڈ کرتی ہو۔ آج پراؤڈ ہو صرف کہ تمہارے گھر سے بھیا آئے ہیں، بس۔ اوئے، او گندی قسم دیا، میں کتھوں اوہدا بھرا ہو گیا، چولاں مارن ڈیا وا۔ ہم نے تمہیں اس دن کے لیے پیدا نہیں کیا تھا۔ آستین کے کتے۔ اوئے اوئے، آستین کا سانپ ہوندا وا۔ او منہ وی کوئی ہور ہوندا آ۔ تے ہن میں کرنا کی ایہناں نال؟ مجھے لگتا ہے آپ کو ایکٹنگ کرنے کا بہت زیادہ شوق ہے۔ ڈائریکٹر صاحب کو بلائیں۔ میڈم، ایہہ دھیان نال۔ ڈائریکٹر کیہڑی بلا ہوندی؟ سیلفی لینی او؟ ہیں؟ سیلفی لینی؟ ایہہ سیلفی دیندی؟ سیلفی بناتے ہیں نا۔ نہیں نہیں، اسی لینے آں۔ ہاں تو ایہہ ممی ڈیڈی بچے نیں۔ لیتے ہیں سیلفی، ہم دونوں لیں گے۔ نہیں نہیں، تسی دینی اے، میں لینی اے۔ کیہڑی سیلفی دے؟ کنے دی سیلفی دیندے نیں؟ لکھ روپیہ لیندے۔ او چوہدری شجاعت صاحب آئے سن۔ ایہہ دوستا پنڈوں فنکار بنن آیا وا، پیسے لے کے آیا ٹیوب ویل جنے۔ چوہدری بشیر چیمہ جی، طارق بشیر چیمے دا بھرا جی۔ کدھر آئے ہو؟ السلام علیکم ڈائریکٹر صاحب۔ جی، آئے، آئے، آئے۔ آپ بہت زیادہ مجھے پراؤڈ لگ رہے ہیں۔ میڈم، ایہہ تہاڈے ابو نیں؟ فلم ان کی ہے۔ نہیں، اوہدیاں گلاں مندی اے، ایہہ کوئی فیملی میٹر نہیں۔ او نہیں اے، او ڈائریکٹر صاحب نیں، سارے فنکار اوہناں دی مندے۔ اچھا، اچھا، اچھا۔ توں وی مننی اوہناں دی، توں وی مننی۔ یعنی کہ ننگ پیریں اے۔ اوئے سنگ پیریں اے۔ جی، میرے سنگ سنگ چل۔ گل پتا کی اے؟ جی چچو۔ اوئے ہیرو۔ جی چچو۔ ایہہ ایہدے کولوں نا پارک چ کڑاہ آ۔ کچھ نہیں، کچھ نہیں، سلنسر بیٹھا ای آ۔ نہیں، ٹھیک اے، ڈھڈ کافی موٹا اے۔ ایہہ کلا ای نہیں۔ اچھا، گل سن۔ جی۔ سامنے ویکھنا اے۔ جی سر۔ ٹھیک اے کہ نہیں؟ لڑکی آئی اے۔ پنجاں بندیاں نے تیری عزت لٹی اے۔ پانچ بندوں نے۔ او بھائی جی، پنج ہور بلا دئیے۔ زیادہ ہے کیا؟ سر جی، ہیرو کسے ہور نوں پا لو، مینوں پنجاں بندیاں چ پا لو۔ پاگلا، سین آ۔ اچھا، اچھا، سر۔ شہزادہ، جیو جھیڑ۔ جی، thank you بھائی۔ جی۔ پنجاں بندیاں نے عزت لٹی اے۔ جی ڈائریکٹر صاحب۔ ایہہ تیرا بھرا آ۔ اوئے، اوئے! اونتری ماں دیا فور سٹروک۔ اوئے، ایہہ سین اے۔ او تیری چمنی چ کپڑا دیاں اے۔ او بھائی، ایہہ سین اے فلم دا۔ اچھا، اچھا، مونہہ بولی بھین۔ ہاں۔ کدی تیری بھین، کدی میری بھین۔ ہائے، ہائے، ہائے۔ اوکے چاچا جی۔ سالیا، ہیرو بننا تے بھین بناؤنی پینی۔ اگلا ماں لے کے آیا سی، فیر ڈائریکٹر بنیا۔ ڈائریکٹر صاحب، ٹھنڈ بہت زیادہ، جلدی کریں پلیز۔ پنجاب۔ ایہدا وی سین اے۔ اس کا کیا سین ہے؟ پنجاں بندیاں نے تہاڈی عزت لٹی اے۔ تسی اپنے بھرا نوں جا کے کہیا کہ پنجاں بندیاں نے میری عزت لٹی، توں مینوں بچاؤن کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں؟ ٹھیک ہے۔ سر، کیمرہ۔ میرے کو آ۔ ایکشن۔ کیا ہو گیا؟ عزت لٹا کے تے بھین نکلی اوہدی کڑی دی۔ پنج بندے آ، اوہ وی فیصل آباد دے۔ دیکھیے، آپ ایکٹنگ کر کے دکھائیں نا، پھر ہی ٹیپ ہوگی نا۔ پہلا بندہ یاد کر۔ چاچا جی، چاچا جی، پنجاں بندیاں نے عزت لٹی اے۔ ایہہ وچاری نویں نویں اے۔ ساڈے کول اک پنڈ اے، بھاویں 10 لیاؤ، ٹینشن نہیں۔ چلو سالیا، منٹ رہن دے اینوں چولا۔ لو کھلو ایتھے۔ او تینوں پچھن ڈیا وا۔ میں کہیا اوہ وی تاں مشہور ہون ڈئی، ساڈی بھین مشہور ہووے، ریڈ بل پیاں گے۔ توں بلے کولوں سٹنگ پی لئی۔ مونہہ اودھر، مونہہ اودھر۔ او مونہہ اودھر، مونہہ اودھر۔ اونتری ماں دے بچو، فلم خیبر پختونخوا لگنی اے۔ اے لو۔ جی ڈائریکٹر صاحب، سین بتائیں دوبارہ سے۔ پنج بندے نے عزت لٹی اے۔ ہاں۔ توں جا کے کہنا، ویرا مینوں بچاؤن کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ ٹھیک ہے۔ ساؤنڈ، کیمرہ، ایکشن۔ اک منٹ ٹھہرنا۔ کی ہویا اے؟ جتھوں عزت لٹی گئی، اوہدا کلوز بنا لئیں۔ فیر حمام تے آئیو۔ حمام تے آئیو، کدی دسن دیا۔ اوئے، ایتھے آرام نال کھلو جا اوئے۔ ڈائریکٹر صاحب دا سین، مونہہ اودھر نوں کر لے۔ چلو ڈاکٹر صاحب، جی، جی۔ جلدی کریں پلیز۔ او کہندی ڈاکٹر صاحب۔ ڈائریکٹر صاحب۔ Camera, action. ویرا، ہیرو کو اے ویرا، تیری۔ اک منٹ۔ ہن کی؟ ایہنے کدی عزت لٹائی نہیں۔ ایں کر کے عزت لٹی گئی، ایں کر کے آ۔ عزت لٹی آ تے کہاڑیاں نہیں ماریاں۔ کہاڑیاں وی ٹک لگدا، ٹک تے ٹک کڈا کو لگنا؟ لت نہیں توڑ تی اوہنے، کی ہو گیا؟ ہیرو گونگا ای، یاد رکھیں، ہیرو گونگا ای۔ ہیں؟ ڈائریکٹر صاحب، ہیرو گونگا وا۔ ہیرو گونگا؟ او گونگا آ فلم چ۔ مڑو وی اونتری ماں دے بچیو، جذباتی نہ لائن نہ کوئی۔ او بولنا نہیں، گونگا آ۔ ایکسپریشن دینے بس، ایکسپریشن۔ Start sound. پہلی انٹری گونگے دی۔ Sound, camera, action. وے ویرا، ویرا، تیری بھین دی پنج بندیاں نے عزت لٹی، توں مینوں بچان کیوں نہیں آیا؟ کیوں نہیں آیا وے؟ کیوں نہیں آیا وے؟ بولدا کیوں نہیں وے؟ وے کیہڑی گلے نہیں بولدا وے؟ مرے بول پے، کیوں نہیں بولدا؟ بھائی، بھائی، بھین۔ ڈائریکٹر پروڈیوسر لین گیا سی، ہجے تک نہیں آیا۔ چنگا۔ میں تے۔ اوہ سالیو، آپس چ ای بلایا وا۔ اوہ بند کر۔ بکواس کر رہے، بند کر۔ اوہ تیرا پتر، جو میں تینوں کہنا اوہدے تے عمل کر۔ بس، کچھ نہیں کہنا۔ جیہڑا تینوں تنگ فنگ کردا، جیہڑا اچی نیویں گل کردا، 1 منٹ دے بعد فلم چوں کٹ کر دے اوہنوں۔ میں صبح پہلی فلائٹ تے آ رہیا۔ اوکے۔ اکو موٹر سائیکل تے آئے دو۔ سر، ایہہ کال ہے۔ یہ کیا بدتمیزی ہے؟ اکو ای موٹر سائیکل تے آئے، ویکھ جیہنے پنچر لایا۔ لیکن کہن دا مطلب ایہہ آ۔ ہاں۔ سر، میں تہانوں پچھانیا نہیں۔ پچھانیا نہیں؟ ایہہ تینوں نظر نہیں آن ڈیا؟ ایہہ پروڈیوسر نیں، پروڈیوسر۔ میں پروڈیوسر تھبو، نوٹ لے کے آیا۔ اچھا، اچھا، تسیں اوہ کال کیتی سی جیہڑے بندے چاہیدے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تھائی لینڈ توں آئے نیں ہنے۔ سر، کریکٹر لین آئے ایتھوں اسیں اپنے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہیر رانجھا، لیلیٰ مجنوں، ایس ٹائپ دے سانوں کوئی کریکٹر چاہیدے نیں تے لے کے میں فٹافٹ پہنچنا۔ کتھے، اپنی لوکیشن کتھے سر؟ لوکیشن شاہ کوٹ دی پہاڑی ہے نا، ہاں، ہاں۔ اوتھے پہنچنا لے کے ساری ٹیم اپنی۔ ایہہ تسیں تھائی لینڈ توں آئے ہو؟ ہاں، ہاں۔ تہانوں شاہ کوٹ دی پہاڑی دا وی پتہ وا؟ او یار، تیرے ورگے کئی پھردے پئے نیں پچھے میرے۔ مینوں کیوں لگدا تسیں جھمدے رہندے ہو؟ بکواس نہ کر۔ اچھا۔ ایہہ سانوں سرائیاں نے دسی ہے۔ بھونکن ڈیا۔ سر، تشریف رکھیں۔ جلدی لے کے آ۔ جلدی کرو، جلدی، ہم نے جانا بھی ہے۔ سر، شاہکار آ رہے ہیں، شاہکار آ رہے ہیں۔ جلدی بلا۔ رانجھا ویکھو گے، تہاڈی طبیعت راضی ہو جائے۔ Very good, very good. ایڈا چٹا سوہنا گبھرو جوان، نال ہیر منکوٹی، تھوڑی جیہی قصوری آ، کالی آ، اوہدی ٹینشن نہیں لینی۔ ایہی میں چاہندا۔ سٹارٹ ساؤنڈ، کیمرہ، رانجھا۔ ایہہ ہن اپنی میری اے مرنے بیماری۔ تیرا بڑا جھاکا پاٹا اوئے۔ ایہہ ڈائریکٹر ہون دا فائدہ چکیا۔ ایہہ 8 سال پرانا لو ہیگا۔ کون؟ ڈائریکٹر نا پتہ کہ تیرے توں بعد 13-14 جنیاں نے ہوراں نے چمیاں لے لینیاں۔ ڈائریکٹر صاحب۔ اوئے، کڑی بلائی اے۔ یار، ایہہ زیادتی اے۔ کاہدی؟ اسیں خسرا بلائیے پہلی واری تہانوں تے۔ کیسا سندر۔ دسیا ای نہیں۔ ایداں دی عورت اگلے دے اُتے بہہ کے کہندی، ہن میں روزی والے اڈے تے بہہ کے جھوٹ مار۔ روز بکواس۔ اج گلا خراب اے یار۔ ایہہ روزی والا اڈا؟ پاگل ہو گیا، روزی والا اڈا کہن ڈیا، ایہہ تے اڈا ساڈا وا۔ اچھا بھائی، تسیں پڑھے لکھے ہو؟ میں پڑھیا لکھیا سر، میرے کول بھین دی طلاق پڑھوانی تسیں۔ اگر میں تہانوں انگریزی چ بلاواں، ہاں جی، ہاں جی۔ تے تسیں بولو گے؟ سر، میں بولاں گا سر، میں پڑھیا لکھیا۔ سامنے کھڑے ہووو۔ اچھا جی۔ ہاں جی، اج سب دے سامنے انگریزی چ ایہناں نوں میں بلاواں گا، پچھے ہٹ جاؤ۔ کیویں؟ ادھر ہووو سامنے۔ جی۔ کور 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 کور۔ ایہہ سر کیہڑی انگلش اے جیہڑی ساریاں نوں سمجھ آؤن ڈئی؟ آہ کور کور دا مطلب آ، آ جا، آ جا، مینوں پتہ سارا۔ بھائی، کیتے تے شیر نال۔ اچھا، اچھا جی۔ جی۔ I love you. ہاں جی۔ ہاں۔ بھائی جان، تسیں منہ نوں ماڑا جیہا ڈھلا کر لو، تہانوں کسے گل توں ناہ ہوئی اے؟ تہاڈے کی اندر اداسی جیہی پئی اے؟ ایداں سالے دا منہ ایداں دری کٹھی۔ اینے شلوار دے نیفے نوں وٹ نہیں ہوندے جنے ایہدے منہ نوں وٹ آ۔ اچھا، ایداں دے منگن والے اشارے تے کھلوتے ہوندے آ۔ جدوں شیشہ اگلے دے اُتے ہوندا نا، تے اودوں پہلے ایکسپریشن ایہہ ہوندے آ کہ خوش ہو کے کہندے، بڑا مسکین والا منہ بنایا ہوندا۔ اگلا 10 منٹ پیسے نہ نہ دیوے تے اوہی ایکسپریشن چینج کر لیندے آ۔ فیصل آباد اک بندے نوں کہندا، میں روٹی کھانی، کہندا، کھا لے، تیرے کول کیہڑا میرے دند آ۔ درزی کول سوٹ سوایا تے اوہدے نال لڑی جائے، کہندا، میری قمیض نوں جیباں نہیں لائیاں۔ کہندا، سالیا، تیرے کول کیہڑا پیسے ہوندے۔ درزی کول گیا، درزی نوں کہندا، میرا سوٹ آ لے جی سہی، اوہنے دوویں سلواراں بنا دتیاں۔ درزی دے کول گیا، کہندا، بہترین پینٹ سی دئیں، لمبائی کچھے جنی ہووے۔ اپنی بڈھی نوں درزی کول لے گیا، درزی کہندا، ناڑاں کتھے بنھدی؟ اگوں کچھا نہیں پیا، کہندا، جتھے چھاپا پے جائے۔ ایہنوں لکو نہ، منہ نوں سامنے لیا، دنیا دے سامنے لیا۔ سامنے لیا۔ پتہ لگے بھئی تینوں وی بے شرما، تینوں کتے میں چاہتا ہوں، میں تم سے کرتا ہوں لو۔ اوئے، اینا توں پیار اپنی ماں نال کریں، اوہ بساں چ پینسلاں نہ ویچے۔ اوہ پینسلاں کلی ویچی جاوے، کوئی گل نہیں، نال شارپنر ویچدی آ۔ کہندی سامنے لوکاں دے کردی اے۔ خالی بس چ منگی جاوے۔ میں کہیا، ایہہ کی؟ کہندا، بھرے چ مینوں شرم آؤندی۔ یار اظہر خان، ایہہ کرنا تے صحیح طرح گل کر یار۔ ایشا، میں چاہتا ہوں کہ وہ جو تمہارے اور میرے محبت کے بھائی صداقت، نہ اردو بول، کشف والے ہجے وی تہاڈے بوہے تے کھلوتے۔ ہم 11 سال پہلے ایک دوسرے کے ساتھ لو کرتے تھے۔ قسمے اینی اردو بولن ڈیا، پوری فیملی ایہدی 4800 روپے چ بھٹھے تے قید آ۔ میں آپ سے لو کرتا ہوں، لو کر، لگدا ہاتھی دی سنڈ لوائی۔ اچھا، ایداں دے بندے نے کسے دا پیسے دینے ہون نا، صرف اودوں زیادہ اردو بولدا۔ میں ابھی دے نہیں سکتا، پلیز سر، میں ابھی نہیں دے سکتا۔ سر، مجھے ٹائم دیں، مجھے ٹائم چاہیے، میں دے دوں گا نا آپ کو۔ اچھا، ایسے کرو کہ دو انار کے جوس لے آؤ۔ انار تے ہے نئیں، تیری ماں دی سلوار تے لے آ۔ اوہ انار تے پی لا، اوہناں دی تاثیر گرم ہوندی، اوہدی تاں بہت گرم آ۔ نہیں، کنے دا انار دا جوس؟ انار کا جوس ہے 150 روپے کا۔ کہندا ڈیڑھ۔ اچھا، ایہدا منہ ایویں آ جیویں ایہنوں کسے نے کہیا تیرے 10 منٹ بعد چنڈاں مارنیاں۔ پریشان آ۔ ایدھر تے دیکھ۔ راشد کمال صاحب وڈے سٹار، اللہ زندگی کرے، کیا بات۔ مکان وی بنا گیا۔ انو کلی وی۔ گھر جانی آ۔ مل کے پڑھو۔ پچیاں والیو بھائیو، گورا پنڈا اداس پیار منگے۔ اچھا، تے نین نقش ایداں ای آ، 8 گھنٹے بارش نہ نا بند ہووے، ایداں دا بندہ تانہہ نوں منہ کر کے اعتراض کرن لگ جاندا ہوندا۔ مرضی آ۔ پئی جانی آ۔ پتہ وی آ بھئی مکان نیواں وا۔ ہجے وی پئی۔ کہندا جدوں بارش پیندی سب توں پہلے مینوں پتہ لگدا۔ میں کہیا اوہ کداں؟ کہندا ساڈی چھت نئیں نا ہے۔ اچھا، ایداں دا بندہ کھوتے نال دوڑ لاؤ تے کھوتے توں اگے لنگھ کے کھوتے نوں کہن دا۔ ایشا، اوہ پرلا اک دن شراب پی کے کھوتے نوں کہن ڈیا۔ کی؟ چودھری میں آں، کن تیرے وڈے آ۔ ایشا، ساری دنیا کا ڈر ختم کر دو۔ اچھا۔ آج سب کے سامنے اقرار محبت کر دو۔ بہہ جا وے۔ پلیز کر دو، میں نہیں ڈرتا ہوں۔ چل کر لا، تیرے پیو ورگا اے، کوئی نئیں۔ سویرے 8 وجے باجے لے آئیں۔ اچھا، واجے والیاں دا گرمیاں نوں گزارا ہو جاندا، سردیاں نوں دیکھن والے ہوندے جدوں ٹھنڈا واجا منہ چ پاؤنا پیندا۔ کداں؟ ایہناں واسطے ایں ای آ جیویں فنیئر سپ منہ چ پاؤنا۔ واجا سامنے رکھ کے اپنے پیو نوں کہنا، "ابا ٹھنڈا بہت آ، منہ چ پاواں کہ نہ پاواں؟" اودوں پیو دے منہ چ دند وی کوئی نئیں، اوہ کہندا، "اوہ ایتھے جراب لویٹ کے پا لا منہ۔" اچھا، اک جگہ تے ایہناں نوں بڑا غصہ آندا واجے والیاں نوں۔ کیہدا؟ اوہ جیہڑا لاڑے نوں نئیں کہندا ہوندا، "ٹرے چلو، ٹرے چلو۔" ساڈے وی سن لے، مینوں 5 کلو مٹر لے دے، میں پیٹھا کڈھدا رہواں۔ تیری بھین۔ 5 کلو مٹر ضرور کڈھ، میں تہانوں دو دانے دینا، اوہناں نال کھیلدے رہو۔ اوتھے گئی اوہ کلی کجوٹا، کلی کجوٹا۔ اوتھے اک واجے دا بھراکا ہونا۔ بڑے منہ کیسا برنجی دے کل ورگا۔ برنجی دے کل ورگا۔ ٹھنڈ توں ڈری کا۔ آہ پچھلیاں سردیاں چ دھنداں چ ایہدی تائی مر گئی، میں کہیا اظہر خان، خوشی توں بندہ رہ جے، غمی توں نئیں رہنا چاہیدا۔ ہاں جی۔ میں ایہدے گھر گیا، میں کہیا تائی کداں مری؟ میں بس رات نوں گلیاں جراباں پا بیٹھی۔ بھا جی، اچھا، بول رہیا، کہندا کہ جی میں ایہناں دے گھر گیا، ایہہ سارے اس چیز دے گواہ، ایہہ اپنے گھر چھیتی نئیں جاندا، کسے دے گھر کی جائے۔ اظہر دا ابا مر گیا، ایہدا بھرا کہندا، "بھا، 6 لکھ روپے چ ابا دفنایا۔" کہندا، "توں ابا تل کے دفنایا؟" ایہدا بڑا۔ واجیاں والے 12 بندے ہوندے، سارا دن اک دوجے دیاں چغلیاں کردے رہندے۔ ہاں۔ تے جدوں فنکشن تے جانا ہووے تے چنگچی تے ایداں بیٹھے ہوندے آ جیویں لنڈے دی گنڈھ جان ڈئی اے۔ اک دوجے تے چڑھ کے کسے دی بانہہ باہر۔ اتوں سکے پیو دی گل نئیں مندے۔ ہاں۔ اوہ سوٹی والا بھاویں ایہناں نوں سرگودھے پیدل لے جاوے۔ اچھا، سوٹی گھماؤن والا ایڈا کاریگر بندہ ہوندا، راستے چ نالی وی آ جاوے، اوہ وی میوزک چ ای ٹپدا۔ صحیح گل۔ اوتھے واجے والے دا اک بھرا کانا وا، ویلاں پھڑدا۔ اچھا جی۔ اینج کر کے ویلاں پھڑ لے، کھوتے دا کانا اچھا کہندا، "1000 والا کیہنے دے تا؟" اچھا، واجے ہن کوئی ٹھیک ہو گئے، واجے۔ پیش کر لینا نا، مینوں بلا لینا۔ نئیں، نئیں، بچیو، ایڈے بھائی نے اپنی ایمانداری دسنا، میں اس نورانی چہرے نال جھوٹ بول سکدا؟ ہاں، ہاں۔ اوئے، ایہہ نورانی نئیں، ایہہ ویرانی اے۔ ایہدا ابا کہندا نورانی چہرے نال، توں اپنے متھے تے ہلا۔ ہاں۔ روحانیت یہاں سے 1000 کلومیٹر دور۔ جب میں پہلی دفعہ دبئی گیا تھا نا بھائی جان، اوہ جہاز۔ دبئی۔ اوتھے فیر مراسی سی، ایہدی وجہ توں ساریاں سواریاں بیمار ہو گئیاں۔ سن سن کے کرو تاں ساریاں نوں مزہ آوے۔ ایہدا ابا کہندا کھوتے نوں پانی پا گیا، کہندا میرے بل دکھدے، کہندا یار توں پانی پاؤنا، کہندا اوہ کیہنے کرنا؟ اچھا، واجے جیہڑے نا پہلے ہوندے سی نا واجے، وڈے وڈے واجے، ہاں۔ گل چ پائے ہونے، دوروں ایں لگنا جیویں سائیکل چکیا۔ ہاں۔ آہ ہن اوہ واجے صحیح آ، بغل چ بدک جیہی لئی آ۔ اوہ چنگا بھلا اوہ چ ساہ بھر کے نال دے واجے والیاں نوں چغلیاں وی کری جان گے، "پھٹ منہ ویلاں کیوں نئیں دین ڈئے، لکھ دی لعنت۔" صحیح گل اے، دل کرے لاڑے دے گٹیاں چوں سپ نکل آوے۔ تے جے ویلاں نہ لاؤ تے واجے چ گالاں وی کڈھدے آ۔ ہاں۔ تیرا پیو بڈھا ہو گیا۔ اینے میرے چوں نقص کڈھن لئی اپنی بھین دا رشتہ کدھرے ہور کر۔ اتوں واجے والے حساب علیحدہ کردے۔ کی؟ اسیں کم توں حساب آئیے نا، تے 1، 2، 3، 4، 5، 6، 7۔ واجے والے دو گٹھاں 1.5 لکھ ہو گئے۔ چلے جان، ہم چلتے ہیں گاڑی میں۔ نہیں، نہیں۔ اچھا، منا جدوں ہسدا نا، ایں لگدا تے منہ چوں بلب کڈھ لیا، کلا ہولڈر ای آ۔ ہے نا؟